डगमगाता हूँ तो गिरने से बचा लेती है। डगमगाता हूँ तो गिरने से बचा लेती है। डगमगाता हूँ तो गिरने से बचा लेती है। बोलो डगमगाता हूँ तो गिरने से बचा लेती है। शेर सुनना। मैं डगमगाता हूँ तो गिरने से बचा लेती है। उनकी निस्बत मेरे ऐबों को छुपा लेती है। उनकी निस्बत मेरे ऐबों को छुपा लेती है। उनकी निस्बत मेरे ऐबों को छुपा लेती है। ढूंढने से भी मेरे ऐब नजर नहीं आते हैं। उनकी निस्बत मेरे ऐबों को छुपा देती है। उनकी निस्बत मेरे ऐबों को छुपा लेती है। उनकी निस्बत मेरे ऐबों को छुपा लेती है। उनकी निस्बत। अभी तो हमने स्टार्ट लिया है, हमें पता है जो करना है। अगर नात को छोड़ के गौसे पाक को हम कैसे पढ़ दें? गौसे पाक तो खुद नात पढ़ते। हम गौसे पाक को खुश करेंगे उनके खानदान का नाम लेकर, अबाओ अजदाद का नाम लेकर। बस आप सब्र करें एक थोड़ा सा, बस एक शेर सुन लीजिए। अल्लाह करे किसी ते खिजान आवे। अच्छा जदों खिजां आउंदी बाहर ते बाहर की कर दी। शेर सुनना नया तखय्युल। जब खिजां लूटने लगती है चमन को तो बहार। जब खिजां लूटने लगती है चमन को तो बहार। क्या करती है? अपनी आँखों में मदीने को सजा लेती है। अपनी आँखों में मदीने दीवाने मीरा गौस दे। इत्थे इत्थे ही है, अगे अगे। दीवाने मीरा गौस दे कर दे मीरा मीरा। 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 मेरी गल सुनो, तुहाडा ते प्रोग्राम ही गौसे पाक दा है ते तुसी मैनू नात भी नहीं पढ़न दित्ती कि तुसी गौस पाक दा नाम लवो ते जे मैं शुरू होया तो तुसी चुप कीते। दीवाने मीरा गौस दे कर दे मीरा मीरा। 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 दीवाने मीरा गौस दे कर दे मीरा मीरा।
دیوانے میرا غوث دے کر دے میرا میرا دیوانے میرا غوث دے کر دے میرا میرا نعرہ غوث پاک دا نعرہ غوث پاک دا اے بدل دے تقدیراں دیوانے میرا غوث دا بدل میرا میرا دیوانے میرا غوث دے کر دے میرا میرا دیوانے میرا غوث دے کر دے میرا میرا دیوانے میرا غوث دے کر دے میرا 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 ہریاں کردہ سکیاں نو میرا ہریاں کردہ سکیاں نو دے دے وے زندگی مکیاں نو میرا ہریاں کردہ سکیاں نو دے دے وے زندگی مکیاں نو جدو چاول لاڈلا ہے دردہ جدو چاوے لاڈلا ہے دردہ جدو چاوے لاڈلا ہے دردہ داوے لاڈلا ہے دردہ جوے غم دیا توڑ زنجیراں جدو چاوے لاڈلا ہے دردہ جوے غم دیا توڑ زنجیراں جدو چاوے لاڈلا ہے دردہ جوے غم دیا توڑ زنجیراں دیوانے میرا غوث دے کر دے میرا میرا دیوانے میرا غوث دے کر دے میرا میرا نہیں مانگ دے مال تے زر میرا میرا نہیں مانگ دے مال تے زر میرا سانو ملیا تیرا در میرا نہیں مانگ دے مال تے زر میرا سانو ملیا تیرا در میرا ایک نظر کرم دی کر میرا ایک نظر کرم دی کر میرا نہیں مانگ دے جاگیرا بس ایک نظر کرم دی کر میرا نہیں مانگ دے جاگیرا ایک نظر کرم دی کر میرا نہیں مانگ دے جاگیرا دیوانے میرا غوث دے کر دے میرا میرا دیوانے میرا غوث دے کر دے میرا میرا دیوانے میرا غوث دے کر دے میرا میرا جو بے صدا ہے وہ صحرا ضرور بولے گا جو بے صدا ہے وہ صحرا ضرور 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 بولے گا کبھی نہ بولنے والا ضرور بولے گا ضرور بولے گا اور علی کا بغض چھپائے سے چھپ نہیں سکتا زبان بولے نہ چہرہ ضرور بولے گا زبان بولے نہ چہرہ ضرور بولے گا علی کے نام پہ چھپ جائے مسجدیں لیکن نشان خانہ کعبہ ضرور بولے گا سنیے گا ضرور بولے گا ضرور بولے گا نشان خانہ کعبہ ضرور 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 بولے گا اور زبان کھول نہ پائے گی
زبان کھول نہ پائے گی یزیدیوں کی نماز، زبان کھول نہ پائے گی یزیدیوں کی نماز، مگر حسین کا سجدہ ضرور بولے گا، مگر حسین کا سجدہ ضرور بولے گا، مگر حسین کا سجدہ زبان کھول نہ پائے گی، زبان کھول نہ پائے گی یزیدیوں کی نماز، مگر حسین کا سجدہ ضرور بولے گا۔ ابھی میرے دل میں آیا تھا کچھ، لیکن آپ بھی جذباتی ہو گئے، مجھے بار بار ان کی یاد آتی ہے، نہیں تو پھر میں ضرور کہتا حسین کا سجدہ، حسین کا، حسین جانتے ہیں، حسین جانتے ہیں، دیار نور بسانا حسین جانتے ہیں، زمین پہ عرش سجانا حسین جانتے ہیں، اگر خدا سے ہے ملنا تو پھر حسین سے مل، تجھے خدا سے ملانا حسین جانتے ہیں، ابھی جلدی ہے، تجھے خدا سے ملانا حسین جانتے، کہا رسول نے سجدہ طویل کیسے کروں، کہا رسول نے سجدہ طویل کیسے کروں، کہا حسن نے، کہا حسن نے کہ نانا حسین جانتے ہیں، حسین جان، زبان کھول نہ پائے گی یزیدیوں کی نماز، مگر حسین کا سجدہ ضرور بولے گا، حضور زبان میز میں تیمار کی قسم دے دو، زبان میز میں تیمار کی قسم دے دو، علی کے نام پہ گنگا ضرور بولے گا، کیا بولے گا ہم بتاتے ہیں کہ زمین سے لے کر آسمان تک علی کے جھنڈے کڑے ہوئے ہیں، زمین سے لے کر آسمان تک علی کے جھنڈے کڑے ہوئے ہیں، زمین سے لے کر آسمان تک علی کے جھنڈے کڑے ہوئے ہیں، زمین سے لے کر آسمان تک علی کے جھنڈے کڑے ہوئے ہیں، زمین سے لے کر آسمان تک علی کے جھنڈے کڑے ہوئے ہیں، بس زیادہ نہیں، ایک باری ملنا، مل کے کہہ لو علی علی دم علی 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 دم علی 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 حق علی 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 دم علی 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 حق علی علی، ساڑیاں مسیطاں تے رب دیاں ہوندیاں، لیکن جڑے اسی بیٹھے ساڑیاں مسیطاں چو علی علی دی آواز آندی، الحمدللہ، غوث ولی سارے علی علی کر دے، آپ دی نظر غوث ولی سارے علی علی کر دے، مستقیم صراط تے چڑھے جاندے، خادم علی دے ولیاں دے کاغذاں وچ سچے موتیاں دے وانگر جڑے جاندے، تے بدلن خارجی روپ ہزار پاویں متھے دوروں گستاخاں دے پڑے جاندے، سردار علی دی شان دے جو قاتل اج بھی کئیاں مسیطاں چوں پھڑے جاندے،
زمین سے لے کر آسمان تک علی کے جھنڈے گڑے ہوئے ہیں، زمین سے لے کر آسمان تک علی کے جھنڈے گڑے ہوئے ہیں۔ پٹکا مرشد در تو ملے جیڑا، پٹکا مرشد در تو ملے جیڑا، کریے سامب تے چنی نہیں ہو سکدا، پتر پیسے دا پاپی تے ہو سکدا ہے، جے او چاہوے تے پنی نہیں ہو سکدا، کسے مردے کلندر دی نظر باجوں حاصل علم لدنی نہیں ہو سکدا، 100 ہاتھ رسا سردار تے گنڈ سر دے، او منکر علی دا سنی نہیں ہو سکدا، زمین سے لے کر آسمان تک علی کے جھنڈے گڑے ہوئے ہیں، زمین سے لے کر آسمان تک علی کے جھنڈے گڑے ہوئے ہیں۔ دیکھو تسی میں نو آپ ہی جذباتی ہو گئے، میں نے بھی جذباتی کر دیتا، میں تے اپنا ایمان پیش کر رہا، ولیاں غوثاں عبداللہ نے مننے آئے کی نام علی اندر ملدی شانتی ہے، ولیاں غوثاں عبداللہ نے مننے آئے نام علی اندر ملدی شانتی ہے، خطبہ عمر فاروق دا ویکھ پڑھ کے حب علی دے وچ سلام دیئے، شان علی دا چور ہے جو کوئی نبی نال کٹی بدیان دیئے، سردار سرد ہے جو علی دا نام سن کے اے تو ہور بڑا کیڑا لال دیئے، زمین سے لے کر آسمان تک علی کے جھنڈے گڑے ہوئے ہیں، زمین سے لے کر آسمان تک علی کے جھنڈے گڑے ہوئے ہیں، زمین سے لے کر آسمان تک علی کے جھنڈے گڑے ہوئے ہیں، مگر رقیبہ نے بے خرد ہے کہ اپنی ضد پہ اڑے ہوئے ہیں، زمین سے لے کر آسمان تک علی کے جھنڈے گڑے ہوئے ہیں۔ فداد تن کی خدا کے گھر میں، فلاد تن کی وہ اتھے بچہ پڑھدا پیا سی علی ورگی زمانے تے توقیر وکھا میں کہا توقیر بھی نہیں ہوتا دی ہو سکتی، ایک لفظ میں تنوں میں دسیا نہیں انہوں میرے ذہن چاہے سے، میں کہا کدی انج کہے کہ علی ورگی زمانے تے کوئی تقدیر وکھا جے ہو جی اللہ نے میرے مولا علی دی تقدیر لکھی ہے کسی دی نہیں لکھی، ولاد تن کی خدا کے گھر میں، شہادت تن کی خدا کے گھر میں، مگر وہ بے فیض ہیں کہ جن کے دلوں پہ تالے پڑے ہوئے ہیں، مگر وہ بے فیض ہیں کہ جن کے دلوں پہ تالے پڑے ہوئے ہیں۔ اللہ آپ کو سلامت رکھے۔ یہاں حضرت ابو طالب علیہ السلام کا تھوڑا سا ٹچ ہوگا۔ علی کی سیرت بھی ہے کرامت، علی کی سیرت بھی ہے کرامت، علی کی صورت بھی ہے کرامت، علی کی سیرت بھی ہے کرامت، علی کی صورت بھی ہے کرامت، علی خیابہ نے مصطفیٰ کی فضا میں پل کر پڑے ہوئے ہیں، علی خیابہ نے مصطفیٰ کی فضا میں پل کر پڑے ہوئے ہیں۔
وجہ سے یہ 2 شعر زیادہ پڑھ ہو گئے. اس کا آخری شعر سنیں. وہ کہہ رہے ہیں خدا سے مانگو ہماری دھن ہے علی سے لیں گے علی سے لیں گے نبی سے لیں گے نبی سے لیں گے ولی سے لیں گے نبی سے لے کر علی سے لیں گے علی سے لے کر ولی سے. وہ منگتا ہی کیوں ہے جڑا رج جائے. علی تو بھی لو ہوتے نبی تو بھی لو ہوتے ولی تو بھی لو. الحمدللہ. وہ کہہ رہے ہیں خدا سے مانگو ہماری دھن ہے علی سے لیں. وہ اپنی ضد پہ اڑے ہوئے ہیں ہم اپنے حق پہ کھڑے ہوئے ہیں. زمین سے لے کر آس تک اٹھ کے مائک پیش کرانگا تے آخری شعر تو بعد جڑا توڑا حکم ہے. نہیں ٹائم تے میرا نہیں. ساڈا دے پیر علی ساڈا دے پیر علی پاک نبی دا پیر علی. ہو بولو ساڈا دے پیر علی پاک نبی دا پیر علی. آخری دا مطلب آخری ہونا چاہیے تے آخری ہوندہ ویسے ہونا بھی آج چاہیے. سنو. صرف وہ تیرا ہی میرا نہیں صرف وہ تیرا ہی میرا نہیں پیرا دا بھی پیر علی پاک نبی دا پیر علی. او بولو پیرا دا بھی پیر علی پاک نبی دا پیر علی. حب علی ہے میرے علی میرے علی ہے حب علی حب علی ہے میرے علی میرے علی ہے حب علی حب علی ہے میرے علی میرے علی